السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ اللہ بارک علی
اللهم رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام امام کائنات امام کل ختم الرسل انسانیت دے مولم اعظم کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. محترم بزرگو، عزیز ساتھیو، نوجوان بھائیو، با حیا با پردہ واجب الاحترام اسلامی ماں اور بہن، اج برہا 18/1/2019 دا عظیم الشان عنوان سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی عظمت، اے ابو ایوب انصاری جنہاں نو اللہ نے بڑا مرتبہ اور بڑا اعزاز عطا فرمایا، پورے مدینہ دے اندر ایک واحد شخصیت سیدنا ابو ایوب انصاری دی، جنہاں نو اللہ نے اے مقام اے شرف اے اعزاز عطا فرمایا. انصار دے جڑے لوگ ہیں نا، یثرب شہر دے رہن والے، مدینے دا پہلا نام یثرب ہے، ایک نام مدینہ دا طیبہ بھی ہے، اور ہن مدینہ الرسول ہے، مدینہ منورہ بھی کیا جاتا ہے. انصار دے جڑے لوگ مدینہ دے رہن والے جنہاں نے دعوت اسلام نو قبول کیتا اور سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دی دعوت اسلام نو قبول فرما کے ایمان اور اسلام دی دولت نال مالا مال ہوئے. اے انصار مدینہ او نے کہ جنہاں نے ہر طرح دے نال محبوب نبی علیہ السلام دے نال تے آپ دے صحابہ دے نال تعامل فرمایا، ہر طرح دی آپ دی مدد فرمائی، اسلام نو جمان والے
اسلام نو پختہ تے مضبوط کرن والے اللہ دی توحید تے محبوب نبی دی حدیث تے قائم تے دائم رہن والے اے انصار مدینہ، انہاں انصار مدینہ دے نال محبت تے عقیدت رکھنا ہر مسلمان دا فرض ہے۔ یثرب شہر دے دو مشہور قبیلے سن، ایک دا نام قبیلہ اوس اور دوسرے دا نام قبیلہ خزرج، بڑی مدت تو اے آباد سن، مالدار بھی سن، لوگاں نو قرض بھی دیندے سن اور آپس وچ لڑدے جھگڑدے بھی بڑے سن، اور انہاں دے اُتے یہودیاں دی حکومت سی۔ یہوداں دے کول آسمانی کتاب جڑی سی نا، ایدی خبر اے سی کہ ایک نبی مبعوث ہون والا ہے، ایک نبی مبعوث ہوئے گا، اُدے اے اوصاف ہون گے، اے عظمت ہوئے گی، اے شان ہوئے گی، اے مقام ہوئے گا۔ اے یہودیاں کولو اے خبر سن دے سن، انہاں دوواں قبیلیاں دے کچھ لوگ مکہ مکرمہ وچ آئے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول عقبہ دے مقام تے آپ نو ملے۔ آپ نے انہاں نو اللہ دا قرآن سنایا اور انہاں لوگاں نے قرآن سنیا تے کہن لگے لگدا اے تے اوہی نبی ہے، اوہی نبی معلوم ہوندا ہے جدے بارے جا اسی یہودیاں دے کولوں خبر سن دے ساں۔ کدھرے ایسا نہ ہوئے کہ یہودی ساڈے تو پہل کر جاون، سبقت لے جاون، کیوں نہ اسی ایک نال ہی اسلام قبول کر لئیے۔ چھ بندیاں نے اسلام قبول کیتا، دوسرے سال 12 بندے مسلمان ہوئے۔ انہاں لوگاں نے عرض کیتی محبوب سانو کوئی مبلغ دو تبلیغ کرن والا، وعد و نصیحت کرن والا، جو کہ سانو دعوت و تبلیغ دےوے، وعد و نصیحت کرے تاکہ لوگ ہور زیادہ مسلمان ہون۔ محبوب نبی علیہ السلام نے سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نو بطور وعد و نصیحت اور مقرر خطیب بنا کے بھیجے۔ ہن اکثر لوگ مسلمان ہو رہے ہیں، حج دا موسم آیا، 72 آدمی مسلمان ہوئے تے سیدنا مصعب بن عمیر نے دعوت دیتی، کدے وال بلایا؟ توجہ ہے، قرآن دا ومن احسن قولا ممن دعا ممن دعا الی اللہ
بلاندہ ہے نبی پاک دی حدیث وال بلاندہ ہے قولاً عمل بھی ہوں ساری حالت آتی ساری اپنے عمل بھڑے آتے ہیں ایک دوسرے ویکھ کے نہ جانا اور تمہیں پتا نہیں بھی نماز کا ٹائم ہو گیا دعوت دے رہا لیکن آپ پڑھتا ہی یہ حق نہیں بنتا خود بھی نیک ہوے نمازی ہوے دعوت بھی چنگی دے جے نال فرمایا ومن احسن قولا ممن دعا مسلمان مسلمان نام دا نہیں بلکہ مسلمان کام دا ہوئے اور کام دا مسلمان کیڑا ہوندا ہے جڑا اللہ دے او دے رسول دا فرما بردار ہوندا ہے اللہ اکبر ہن اسی سوچی آپس وچ کہ اسی بھی تے مسلمان ہی کلانے ہاں نا آؤ نوجوانو مسلمانو پاک نبی دا غلامو مسلمان کہلانا اور بات ہے مسلمان بن کے دکھانا اور بات ہے اللہ آ غور فرما لینا 70 آدمی 72 آدمی مسلمان ہو گئے آپ نے 2 قبیلیاں دے 12 سردار چنے جنہاں وچوں 9 دا تعلق خزرج دے نال ہے اور جناب 3 دا تعلق اوس دے نال ہے سب نے کہا محبوب ساڈے تواڈے نال تعلقات جڑ گئے ہاتھ دے ہاتھ رکھ کے بیعت کر لئی جیواں گے اللہ واسطے مراں گے تے اللہ واسطے شرک نہیں کراں گے چوریاں نہیں کراں گے زنا نہیں کراں گے اے شراب نہیں پیاں گے اللہ اکبر اللہ اکبر لوگوں کو مسلمانوں نے جس وقت نبی دے غلاماں نے اے آپ دے ہاتھ ہاتھ رنگ بیعت کر لئی مر جاواں گے کٹ جاواں گے پر اللہ تو رسول دی نافرمانی نہیں کراں گے شرک نہیں کراں گے رسومات بدعات نہیں کراں گے لوگوں ذرا توجہ فرما لینا اللہ اکبر صحابہ پتا کی اندر سونے اسلام نہ تعلق ساڈا جڑ گیا یہودیاں نہ تعلق ختم ہو گیا مشرکاں نہ تعلق ختم ہو گیا اللہ دے محبوب نبی جی کدھر ایسا نہ ہوئے کہ جب اسلام غالب آ جاوے اسلام نو غلبہ مل جاوے قوت تے طاقت مل جاوے تے تسی سانو چھوڑ کے واپس مکے آقا مسکرا پے مسکرا کے میرے آقا نے پتا کی آخیا تو آٹا خون میرا خون ہے اللہ اکبر کنہاں نو آخیا مدینے والیاں نو اور تو آٹا خون میرا خون ہے پر میں تسی میرے ہو میں تو آٹا ہاں انہاں لوگاں نا سنا کراں گا جنہاں نا تسی سنا کرو گے تے میں انہاں لوگاں نا لڑا گا کراں گا او جنہاں نال تسی جنگ کرو گے لڑو گے میرے محبوب نبی نے فرمایا فرمایا مدینے والیو سن لو انصار مدینہ دے نال دشمنی رکھن والا منافق ہے تے انصار مدینہ نال محبت رکھن والا مومن ہے کیوں میں تانوں مدینے والیاں نال محبت ہے کہ نہیں ہے جی کئی ہو جائے بھی مسلمان نے جنہوں مدینہ دی ہر شے نہ محبت ہے اے جی مدینہ دیا گلیاں نہ محبت ہے مدینہ دیا ٹوپیاں نہ محبت ہے مدینہ دے جناب تصویر نہ محبت ہے مدینہ دی ہر شے نہ محبت ہے
لیکن مدینے والے دے درود نا محبت کوئی نہیں. اللہ اکبر. میں ایک نو پوچھے آ کہ یار ٹوپی بڑی پیاری ہے کتوں منگائی ہے مدینے پاک وچ. میں آخر جی ارمان بڑا پیارا خوبصورت کتوں منگایا دے مدینے پاک وچ. مدینے پاک تو تسبیح کتوں منگائی جنوں تے اللہ کر رہے ہو آئے مدینے پاک تو. میں کہ ہر چیز مدینے پاک تو. میں پوچھیا ویرا مدینے چیزاں بندیاں نے بولو بندیاں نے اے چیزاں مدینے ساڈے ملک پاکستان یا ہور ملک بن کے جڑی چیزاں مکے تے مدینے آ جاون امت مور لگ جاوے مدینے دی مکے دی او ساڈے واسطے با برکت بن جاندیاں نے. تو ویرا جڑا دین اللہ نے قلب اطہر محمد رسول اللہ تے نازل فرمایا میرے نبی دے دل تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ نے جڑا دین کامل کیتا میرے محبوب نبی دے دل تے جڑی شریعت اللہ نے کامل فرمائی آمنا دے لال تے اور جڑا درود میرے محبوب نبی نے لوگوں مسجد محراب وچ بہ کے اللہ دے حکم نہ بنایا او برکت والا کیوں نہیں. کئی درود لفظ پھرتے ہیں ہزاری ہے آ لکھی پڑھیا کرو اتارے آ مائی ہے اللہ آ جنا گول گول شریف دے اے فلاں فلاں جڑا اینو پڑھیا کرو نا ویرو مکے دے مشرکاں نو دشمن سی آمنا دے لال دے نال تے نمرودی مشرک جڑے سن او دشمن سن ابراہیم دے تے جڑا ابراہیم دا دشمن ہے اونوں دشمنی درود ہے ابراہیم نال ہے. اس وان دا ویرا او نظر غور فرماؤ انصار مدینہ کون لوگ نے جنہاں نال محبت رکھنا مومن دی نشانی ہے جنہاں نال بغض رکھنا منافق دی نشانی ہے. آقا فرماندے نے اللہ کالا فیل انصار لا یحبہم الا مومنون ولا یبغضہم الا منافقون. آپ نے فرمایا انصار مدینہ دے بارے فرمایا انہاں دا دوست مومن ہے انہاں دا دشمن منافق ہے. کنہاں دا؟ انصار مدینہ دا. میرے آقا کی فرما دے من احبہم احبہ اللہ جن انصار مدینہ نا محبت کی تھی اللہ بھی او دے نا محبت کرے گا. ومن ابغضہم ابغضہ اللہ جن انصار مدینہ نا دشمنی کی تھی اللہ بھی او دے دشمنی دے نا دشمنی کرے گا. جس وقت مکہ دے مشرک نے اللہ اللہ محبوب نبی نو ستایا تے رلایا تے پرگرام بنایا کی پرگرام بنا رہے نے آندے نے محمد صلی اللہ علیہ وسلم نو وطنوں پہ وطن کر دیتا جاوے اس محبوب نبی نو جڑا انہاں دا نبی ہے نا اینو قید کر دیتا جاوے نالا نے نو قتل کر دے. تین چیزاں قید کر دو یا وطنوں بے وطن کر دو یا قتل ہی کر دو نہ روے بانس نہ وجے بانسری. اللہ اکبر اللہ اکبر. ادھروں فیصلے ادھروں جناب میٹنگ ہو گئیاں پر گرام ہو گئے قرآن کی آندا سنو سنو نوجوانو مسلمانو پاک نبی دا غلام قرآن کی آندا وعید یم کرو بکلذین کفروں ارادہ کی کہ اس نبی نو ختم کر دو
یا وطنوں بے وطن کر دو، جلا وطن کر دو، یا قید کر دو، ادھر پرگرام زمین تے بنیا، فیصلہ عرش برین تے ہو گیا، کی فیصلہ؟ اللہ فرمانا سونے جے بچا میں لیا، پھر میرے سوا دوجا الہ کوئی نہ، کیوں میں پھر رب نے بچایا کہ نہیں؟ اللہ پاک نے فرمایا سونے نکل جاؤ مدینہ وال جاؤ، اللہ کیویں جائیے، باہر میان وچ تلواراں کڈیاں کھڑے نے، فرمایا کوئی بات نہیں تسی نکل جاؤ، نکلنا تہاڈا کام ہے، یا اللہ تلواراں کوئی ایک دو تھوڑیاں نے، کنیاں؟ فرمایا سجے بھی کھڑے تلواراں والے، کھبے بھی کھڑے تلواراں والے، اگے بھی کھڑے تلواراں والے، پیچھے بھی کھڑے تلواراں والے، فرمایا سونیا ایک مٹھ مٹی دی لے لو، انہاں وال سٹ دو، یا اللہ سونیا میں ایک مٹھ مٹی دی کدے وال سٹا، اگے پیچھے سجے کھبے کدھر کدھر سٹا، اور میں بس سٹنا تہاڈا کم ہے، انہاں دی اکھاں وچ پجا کے انہاں مشرکاں نو انیا کر دینا میں رب دا کم ہے۔ آقا نے پھر مٹی دی مٹھ چکی، فرماندے نے مٹی مٹی دی مٹھ ایک چکی پیارے نے، مٹی دی مٹھ ایک چکی پیارے نے، پڑیاں سہارے نے کافراں ول سٹی مٹی، انے ہو گئے سارے نے، نکل گئے دوویں کردے حمد قدیر دی، جو غم مدینے والے احمد بشیر دی، جو غم مدینے والے میرے محبوب نبی، نکل گئے نکل گئے، اللہ اکبر، اللہ کدھر جا رہے؟ مدینہ وال جا رہے، لوگوں مدینہ وچوں نکلن مے جناب، مکے وچوں نکلن والے صحابہ بھی سن، ہجرت کرن والے، جنہاں دے بارے قرآن اعلان کردا ہے، ان الذین آمنوا وہاجروا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک بعضهم اولیاء بعض۔ او لو جڑے ایمان لیا ہے، او جنہاں نے جناں ہجرتاں کیتیاں، جہاد کیتا رب دی راہ وچ اپنے مال نال تے جاناں نال، اور او لو جنہاں نے انہاں دی مدد کیتی، جنہاں نے انہاں دی او مدد کرن والے کون ہیں؟ انصار مدینہ۔ یا اللہ پھر کون نے؟ فرمایا بعض اولیاء بعض، ایک دوسرے دے دوست نے، ایک دوسرے دے، اور ایک مقام دے فرمایا اولائک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ شریف لے آن گے، ساڈے گھر آن گے، اصل آج محبوب دی آمد تے خوشی، آج خوشی آمد تے، سمجھ آ رہی جے؟ حقیقتن آ رہے سن، حقیقتن مدینے گئے کہ نہیں؟ حقیقتن ہی گئے نا، کہ ایویں خواب وچ گئے نے؟ اور حقیقتاً آمد رسول ہے مدینہ دے اندر، گھر گھر تیاری ہو رہی ہے، ہر ایک دی خواہش ہے آقا میرے گھر تشریف لے آون، میرا گھر لے لون، میری بیٹھک لے لون، میرا سہن، میرا میرا سب کچھ ہے، میں اپنے محبوب نبی دوار دیواں، مقام دیاں چھت
رب الشکر علینا مادا للہ دائی اسی گڑیاں قوم انسار دیا جد جان نبی دمار دیا اللہ کیڑے سن موسم حضرت آئے نے اور ہر پاس چانن چھائے نے پیاں گلیاں نے چمکا مار دیا اسی کڑیاں قوم انسار دیا جن جان نبی تو مار دیا ساڈے کول اللہ دے ایسے نبی آئے نے ایسا نبی مل گیا جی دی اطاعت ساڈے تے فرض ہو گئی ہے اللہ اللہ گھر گھر تیاری ہے بڑے بڑے لوگ تیاری کر رہے ہیں ہر گھر آپ تیاری جے کیتی کل امیراں کرن امید کہ میں گھر آون اے روشن بدر ابو ایوب رضی اللہ تعالی عنہ گھر دے اندر کوئی تیاری نہیں ڈھائی مار کے رون لگ پائے اللہ ہو اللہ بیوی آندی وے ابو ایوب ہر گھر تیاری ہے ہر کوئی اپنے مکان نو صاف ستھرا کر کے بیٹھا ہے کہ آقا تشریف لے آ رہے نے وے ابو ایوب تیرے گھر کوئی تیاری نہیں اسی غریباں نے کوئی تیاری نہیں کیتی اللہ اکبر ساڈے گھر ابو ایوب نے نہیں کرما والی ہے ساڈے گھر تے ڈنگ آٹے دا نہیں اسی غریباں کی تیاری کرنی ہے اللہ اکبر تے بیویاں دی وے ایوب نبی پھر مالداراں دے گھر ٹر جان گے آکن امیراں تے سرمایہ داراں دے گھر ٹر جان گے اسی غریب کنگال ویکھ دے رہ جاواں گے اللہ اکبر اللہ اکبر ہن گل سننا ذرا خاوند نے جڑی بات کیتی ہے پتہ کی آندا ہے ابو ایوب آندے نہیں کرما والی ہے گل سن اللہ اکبر اللہ اکبر جے محبوب نبی نو تے صدیق نو پیار ہویا مالداراں نال سرمایہ داراں نال پھر ساڈی دیواری آونی نہیں تے جے نبی نو پیار ہویا غریباں مسکیناں نال پھر ساڈے بغیر نبی کتے ہور جانا ہی نہیں اللہ اکبر اللہ اکبر ان نسیم سکین ایوب انصاری دے بھی مقبول ربانا جد جیا نام مدینے اوے آد دہور نمانا دے کپڑا اڑنا کار ہمیشہ محبوب غفاری ادباس دی خدمت اندر جے بیوی عرض گزاری اے ابو ایوب میری گل سن شوق شہر مدینے اندر اللہ شوق شہر مدینے اندر ادب تیاری ہوئی او صد افسوس تیرے دل اندر او فکر خیال نہ کوئی حضرت خالد بن زید پتہ کی آندے نے حضرت ابو ایوب انصاری انہاں دی کنیت ہے اصل نام خالد بن زید رضی اللہ پتہ کی آندے نے نہیں کرما والی سن زر بہجوں کیوں کر ریس کراں زرداراں گھر دا حال سب معلم تنو او جن میں وقت گزارا نکرما والی تو تے جان دینا اسی گھر دے ڈنگ کیویں
کیویں وقت گزارا ہو رہا ہے. اللہ اکبر. آنے میں زار ہوئے تے زور لگاوا تے شوکت شان وکھاوا. سن پر اجے تیرے تانی میں سچی گل سناوا. محلہ والے سرمایہ دار امیر گھر والے اللہ اللہ اتنا تیاری جو بیٹھے ہوئے نا. اللہ اکبر اللہ اکبر. ایک یہودی نے ویکھیا سارے لوگ انتظار وچ نے. ایک یہودی مکان دی چھت تے کھڑا ہویا ہے. انہیں ویکھیا سفید لباس وچ کوئی لوگ آ رہے نے. وہ سمجھ گیا دا مدینے والے ہو تہاڈا سردار جدا تسی انتظار پہ کردے سو لگدا ہو آئی گیا ہے. میرے آقا تشریف لے آئے. اللہ اکبر اللہ اکبر. سواری گزر دی گئی سواری. میرے آقا دی سواری ڈاچی جڑی ہے نا وہ گزرتی جا رہی ہے گزرتی جا رہی ہے. اللہ اکبر. ہر کوئی جناب روک دے کھڑا کر دے کہ ڈاچی ساڈے دروازے تے رک جاوے. اللہ اکبر. کرن رویت ہر گھر اگے وہ ڈاچی آن کھلوے. کرن امیداں گھر والے ڈاچی اگان ہوئے. ادھر جناب لوگ روک رہے نے. آقا فرمانے چھڑ دو دو اس سواری دی مہار چھڑ دو ڈاچی دی مہار چھڑ دو. جتے اللہ دا حکم ہوئے گا اتھے سواری آپ بیٹھ جائے گی. سیدنا ابو ایوب آباد میرے بی بی نو کرم والی نو تھلے کھلوتے ہاں کہن لگے نی ام ایوب سونے نبی دی سواری امیراں دے مالداراں سرمایہ داراں دے گھراں تو گزردی ہوئی اگے جا رہی ہو تے نبی پاک نے فرمایا ہے کہ سواری نو نہ روکو. جتھے اللہ دا حکم ہوئے گا اتھے آپ روک جائے گی. اللہ اللہ. سیدنا ام ابو ایوب نے جدو اپنی بیوی ام ایوب نے گل کہی نا تے بیوی کرما والی جلدی نا وضو کر دی ہے. وضو کر کے دو رکعت نفل پڑھ دی ہے تے رب دے سامنے سجدے وچ سر رکھ کے آندی ہے. عرش والے رب جی اگر فیصلہ تیری ذات تے ٹھہریا ہے تے اللہ ہن میری فریاد نو سن لے. میں فریاد کرنی ہاں اللہ اسی غریب لاچار بے کاست بے بباسا. اللہ سونیا لاغر تے کمزور ہاں. اللہ تیرے نبی دی سواری ہور گھراں تو اگے گزر کے اگے چلی گئی ہے. اللہ سونیا میں تیرے کے فریاد کرنی ہاں کہ نبی سونے دی سواری ساڈے گھراں تو اگے نہ جائے. اللہ اکبر. اللہ اے مدینے دے اس غریب گھر نو اعزاز دے دے. اللہ مدینے دے اس گھر نو اعزاز عطا فرما دے. ام ایوب دیاں سسکیاں وچ ام ایوب دیاں آہواں وچ آہو پکار تیزی آ گئی ہے. ام ایوب رب نو پکار کے کی آندی اللہ سونے آما تسی آپ ہی جان دے آپ ہی آدھو کہ مینو پکارو تو میں تہاڈی پکار نو سن لوا گا قبول کر لوا گا. اللہ سونے میں فریاد پی کرنی ہوں تہاڈا اپنا اعلان اذا دعان
تسی سارے فقیروں داتا میں اللہ. یا اللہ داتا وہ ہوندا ہے جڑا دے دے وے, منگتا وہ ہوندا ہے, فقیر وہ ہوندا ہے جڑا منگدا رہے. اللہ سونے میں تیرے کو نبی سونے دی سواری منگ رہی ہاں. اللہ اے اعزاز اس مدینہ جس گھر نو عطا فرما. اللہ اکبر, سواری چلدیاں چلدیاں ایک واری آ کے ابو ایوب دے دروازے تے رکی, پھر اگے چل پئی. اللہ رکی تے پھر اگے صدقے جاواں شہر تمامی پھریا ڈانچی, او شہر تمامی پھریا ڈانچی تے لبے ابو ایوب انصاری جس دم اس دے گھر دے اگے آئی حضرت دی اسواری. محبوب نبی نے اس طرح اپنا چہرہ مبارک اٹھایا, اللہ چہرہ اوپر نو کیتا, ویکھیا کدا گھر ہے. ابو ایوب نے سنیا میرا گھر ہے, آ میرا سین ہے, آ دروازہ ہے نال ہی. آقا فرمانے مبارک ہوئے ابو ایوب, تینو مبارک ہوئے. اللہ اکبر, لوگ دو منزلہ مکان ابو ایوب انصاری دا, تے پتہ کی اندر سونیا اسی نیچے رہاں گے تسی اوپر آرام فرماؤ. میرے محبوب نبی نے فرمایا نہیں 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 ابو ایوب, اسی تھلے رہاں گے تسی اوپر رہو. اے اندر سونیا آداب دے خلاف ہے, تسی آقا ہو میں غلام ہاں, تسی مرشد کامل ساڈے پیر ہو میں تہاڈا مرید ہاں. سونے تے گستاخی ہو جائے گی کہ میں اتے ہوا تسی تھلے ہو. فرمایا نہیں ابو ایوب, میں تھلے ہی رہا گا اس واسطے کہ لوگ ملن واسطے مینو آن والے جنہاں واسطے دقت نہ ہوئے, آن والے لوگ زیادہ ہون گے, اس واسطے میں تھلے ہی رہا گا تسی اوپر ہی ٹھہرو. آخر جناب حضرت ایوب ابو ایوب انصاری عرض کر دے رہے سونے مکان جڑا ہے نا دو منزلہ ہے, اوپرلی چھت جڑی وہ بھی کچی ہے, جے تھلے مٹی ڈگے گی تانوں تکلیف ہوئے گی. اللہ اللہ, محبوب نبی نہ منے. آخر سیدنا ابو ایوب انصاری نے جتیاں بھی لا چھڈیاں, ایدی بیوی نے بھی جتیاں لا چھڈیاں. اوپر جناب ایک سائڈ دے ہو کے گزرتے نے اور ایک سائڈ دے کونے تے لگ کے بہ جاندے نے کہ ساڈے چلے ہاں نبی پاد اتنے کدے مٹی نہ گر جاوے. اللہ اللہ, اتنا ادب دے احترام. ایک رات دا واقعہ اس طرح ہویا کہ ایک مٹکا پانی دا رکھیا, اچانک کوئی ٹھوکر لگی تے ٹوٹ گیا. اللہ اللہ, مٹکا جدو پانی دا ٹوٹیا سارا پانی چھت تے بکھر گیا. جلدی نہ ابو ایوب انصاری نے اودی بیوی نے مل کے جڑا اوپر لحاف لے کے سوئے ہوئے سن, او لحاف جلدی نہ پانی دے پا چھڈیا تاکہ روح ساری پانی جذب کر لے, سارا پانی لحاف پی لے تاکہ چھت ٹپ کے نہ نبی پاک نو تے پانی نہ ڈگے. اللہ اکبر, آخر جناب لحاف سارا گلا ہو گیا. سردیاں دے دن حضرت ابو ایوب انصاری
دوسرا دن دن چڑھیا نبی پاک کول حاضر ہو کے عرض کرتے ہیں سونے محبوب نبی اسی تھانوں اگے بھی عرض کیتی ہے تسی اوپر تشریف لے جاؤ اسی تھلے رہواں گے آقا جی تسی ساڈی بات نو اے ساڈی عرض نو مان لو محبوب نبی فرماندے نے ابو ایوب نہیں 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 آخر ابو ایوب نے واقعہ پیش کیتا عرض کردے نے سونیا اے رات نو مٹکا اچانک ٹوٹ گیا پانی سارا بکھر گیا اسی اپنا لحاف پانی تے سٹ گئے پانی جذب کر لیا اس واسطے کلے چھت نہ ٹپک پاوے اور تہاڈے تے پانی دیا چھٹیاں نہ آون اللہ دے نبی جی اسی رات بہ کے گزار لئی اللہ محبوب نبی نے سنیا آپ فرمایا ٹھیک ہے ابو ایوب پھر میں اوپر ہی چلا جانا وا اللہ اکبر لوگ اے دے ابو ایوب انصاری جتنا محبت نینا پیار اللہ اکبر اللہ اکبر غور فرما لینا غور فرما لینا میرے محبوب نبی علیہ الصلوۃ والسلام دے ساتھی قرآن کی آندا لا کے میرے رسول کرن والے اللہ اکبر اللہ اکبر کتے قرآن دا والسابقون والسابقون الاولون من المہاجرین والانصار سبقت لے گئے پہل کر گئے کون مہاجرین تے انصار نیکی دے اندر اللہ غور فرما لینا غور فرما میرے آقا سات مہینے تقریباً ابو ایوب انصاری دے گھر قیام فرمایا اللہ اکبر اور اسی جگہ دے جتے اونٹنی بیٹھی سی نا نبی پاک دی آپ نے فرمایا میں مسجد بناونا چاہنا وا پتہ کرو جگہ کی دی ہے پتہ کیتا گیا دو یتیم بچے نے حضرت اسد بن زرارہ دی کفالت دے اندر یہ جگہ انہاں یتیماں دی جگہ ہے میرے محبوب نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں بلاؤ نہ بچیاں نو بلایا گیا آپ فرماتے ہیں او پیارے بچیو اے جگہ میں محمد خریدنا چاہنا وا صلی اللہ علیہ وسلم میں اس جگہ تے رب دا گھر بناونا چاہنا وا میں مسجد نبی بناونا چاہنا وا بچیاں نے سونیا اسی جگہ اوویں ہبا دے کر دینے ہاں جگہ ہبا کر دیتی آقا فرماندے نہیں میں یتیماں کول جگہ پیسے تو بغیر نہیں لینا گا قیمت جگہ خریدا گا میں قیمت ادا کراں گا بچیاں دے سونے مالو اوویں جگہ رکھ لو مسجد بنا دو سانو بھی فائدہ ہو جائے گا آپ فرمانے نہیں ہو نہیں ہو بچے ہو تسی یتیم ہو تے مینو رب نے یتیما دینا بھلائی کرن والا بنا کے بھیجے آئے مینو یتیما دا مال کھان واسطے نہیں بھیجے آ یتیما دا حق دبان واسطے نہیں بھیجے آ یتیما دی جگہ تے قبضہ کرن والا بنا کے نہیں بھیجے آ میں تے یتیما نو حق دلان والا ہوں آقا فرماتے ہیں میں جگہ دی قیمت دیاں گا محبوب نبی نے قیمت ادا کی تھی جگہ خریدی آج اسی جگہ تے وہ مسجد نبوی ہے جتے حضرت ابو ایوب انصاری دے دروازے دے کر نبی دی سواری اونٹنی بیٹھی سی اللہ غور فرما لینا غور فرما لینا لوگوں ایک وقت بھی آیا ایک وقت ہی آیا نبی پاک نے دعاواں فرمایا اللہ ابو ایوب انصاری نو برکتاں عطا فرما اس مال وچ برکتاں عطا فرما اس رزق وچ برکتاں عطا فرما میرے نبی نے دعاواں فرمایا ایک ویلا آیا ابو ایوب انصاری نو اللہ نے مالدار بنا چھڈیا لوگوں نبی دی دعا دی برکت اللہ اللہ دوپہر دا ویلا میرے آقا گھروں نکلے اللہ
کروں نکلے کون کائنات دا سردار کسوریو آخری گلا سنو میرے آقا کائنات سردار نے کروں نکلے نے اور میرے نبی او نے اور جنہاں نو اللہ نے فرمایا سونے کیوں بھائی جی نبی آخد اللہ سونے پوچھن دی کیڑی لوڑ ہے چھیتی کر آخ سکتے سن کے نہیں پر نبی نے آخ اللہ مینو دنیا نہیں چاہیے مینو دنیا نال پیار نہیں کیونکہ اس دنیا تے اعتبار نہیں اے دنیا دھوکھے باز ہے اے دھوکھے دا سامان ہے اللہ اکبر آقا جناب کنے دن دینا فاقے نہ دن گزار رہا ہے دوپہر دا ویلا بھوک نے بڑا ستایا میرے آقا گھروں باہر نکل آئے جاواں تے کدھر جاواں سامنے ویکھیا سیدنا صدیق اکبر آ رہے نے آقا دے کول آ کے دعا سلام ہوئی آقا فرمایا یا رب بکر کدھر اس ویلے عرض کیتی سونیا بھوک نے ستایا ہے میں گھروں باہر نکل آیا وا آپ فرمایا اچھا تھوڑی دیر گزری نا سامنے سیدنا عمر فاروق بھی آ رہے نے رضی اللہ کہہ دو رضی اللہ آخدے نہیں تسی رضی اللہ ہو تعالیٰ نو بھی تشریف لے آ رہے نے میرے مابو نبی دے کول آئے آقا فرمایا یار عمر کدھر اس ویلے دوپہر دا ویلا ہے عرض کیتی سونے بھوک نے ستایا میرے نبیاں نے واللہ اللہ دی قسم میں محمد بھی بھوک دی وجہ نہ گھروں نکلیا ابو بکر بھی بھوک دی وجہ نہ گھروں نکلیا عمر تو بھی بھوک دی وجہ نہ گھروں نکلیا ہن کی کریے پھر کدھر جائیے آقا فرمایا چلو میرا یار ہے اودے گھر جانے ہاں سیدنا ابو ایوب انصاری دے دروازے تے میرے نبی تشریف لے آئے اج کر کے دستک دیتی بوا کھڑکایا آکھے السلام علیکم جدو سلام کیتا اچھی آواز نال سیدنا ابو ایوب انصاری اللہ اللہ اپنے باغ دے اندر ایک کھجور دے درخت تے چڑھے ہوئے ماں آواز سن لے بیوی نے بھی اندر آواز سنی اللہ اللہ صدقے جاواں ابو ایوب دی خوشی دی انتہا نہ رہی کہ میرے آقا میرے بوئے تے تشریف لے آئے میرے آقا میرے گھر تشریف لے آئے جلدی نہ پورا خوشا ایک ٹانی توڑ لی کھجوراں دی تے جلدی نہ چھلے آئے دروازہ کھلیا میرے آقا تشریف لے آئے بیٹھ گئے میرے آقا دے سامنے ابو ایوب انصاری نے او کھجوراں دے نال دسترخوان تے رکھ چھڑیاں عرض کیتی سونیا کھجوراں تناول فرماؤ میرے آقا فرماندے یار ابو ایوب پوری ٹانی توڑ کے لے آیا ہے کھجوراں دے دانے توڑ کے لے آؤں گا نقصان نہ ہوگا تو پوری تانی توڑ کے لے آیا ہے آج کر دے رہے سونیا میں تار بھی لے آیا خوشک بھی لے آیا کچیاں کھجوراں بھی نال ہے پکیاں کھجوراں بھی نال ہے جیڑا جی چاہندا ہے تناول فرما لو میرے آقا فرما دے یار ابو بکر عمر تسی بھی کھجوراں کھاؤ میرے آقا بھی کھجوراں کھا رہے نے ابو بکر دی عمر بھی کھجوراں کھا رہے نے ابو ایوب انصاری اندر گیا جلدی نال ایک بکرا تھی چھوٹا جہا جناب بکرے دا بکری دا بچہ اونوں بکرے نوں پکڑ کے جلدی نال بسم اللہ اللہ اکبر تکبیر پڑھ کے ذبح کیتا چھلیا بی بی نوں عرض کردے نے نہیں اے ایوب ایہو جا پرونے روز روز نہیں آوندے ایہو جا مہمان روز روز نہیں آوندے نہیں اے ایوب تو جناب تندوری بال اگ چلا کے روٹیاں پکا آٹا گنڈ کے روٹیاں تو پکا دے سالن میں آپ ہی بناواں گا ابو ایوب انصاری نے سالن بنایا دو قسم دا ایک جناب بھونوا بنایا جس اندر پانی نہیں پایا بھون بھون کے بہترین روش بروش بنا چھڑیا تے دوجے دے اندر پانی پا چھڑیا 100 روپے والا بنایا کھانا تیار ہویا محبوب نبی کھجوراں کھا کے
حضرت ابو ایوب انصاری نے چھتی نال دسترخوان دے کھانا پیش کر دیتا، دو قسم دا سالن روٹیاں پکیاں ہویاں، عرض کیتی محبوب اے ہن کھانا وی تناول فرماؤ، میرے آقا نے فرمایا او سیا پیو، ابو بکر عمر جی جی مابو، فرمایا بسم اللہ پڑھو تے کھانا شروع کرو، بسم اللہ والا برکت اللہ پڑھدے ہوئے میرے آقا نے لقمہ توڑیا، لقمہ توڑ کے سالن دے اندر لگایا، لگا کے منہ وچ پان لگے، میرے آقا چھتی نہ رک گئے، آقا دی اکھاں وچ آنسو جاری ہو گئے، میرے آقا زار زار رون لگ پئے، ابو ایوب بھی ویکھ رہے نے، نبی پاک دے آنسو نو، سیدنا صدیق بھی ویکھ رہے نے، عمر فاروق بھی ویکھ رہے نے، آقا دی اکھاں وچ آنسو جاری کیوں ہو گئے، آقا کھانا کھان لگیا روک روپے، میرے آقا فرماندے او ابو ایوب جی جی محبوب، فرمائے اس طرح کر، اور جس باپ دی بیٹی کئی دنوں تو خاکے وچ ہوے بھلا اس باپ دے اندر کھانا کیویں جا سکدا ہے، ابو ایوب انج کر، آ تھوڑی جیاں روٹیاں چند بوٹیاں تے دو روٹیاں لے جا، میری بیٹی سیدہ فاطمہ دے گھر پہنچا گیا، او دھیاں والیاں جنہاں دیاں دھیاں دکھیاں ہون او بابل وی دکھی ہو جاندے نے، او جنہاں دیاں دھیاں دکھیاں ہون او ماپے وی دکھی ہو جاندے نے، جنہاں دیاں بہناں دکھیاں ہون او ویرے وی دکھی ہو جاندے نے، جنہاں دیاں دھیاں پردیساں وچ ہون ماپے دعاواں کردے نے، اللہ ساڈی دھی دا جتھے پیر ہوے اوتھے خیر ہوے، نبی دی بیٹی کئیاں دناں تو فاقے تے رالے، آقا کھانا کھان لگیا دھی نوں یاد کر بیٹھے، میرے آقا دی اکھاں وچ آنسو جاری ہو گئے، آقا رو کے آندے نے ابو ایوب آ دو روٹیاں لے جا چند بوٹیاں لے جا، میری بیٹی فاطمہ نو پہلے دیکھیا بھلا اس بابر دے اندر کھانا کیویں جاوے، او جی جی کئیاں دنوں تو اس قسم دا کھانا نہ ویکھیا ہوئے، جلدی نہ آقا نے اتنا روٹیاں تے بوٹیاں بھیجیاں، سیدنا ابو ایوب لے کر کے گئے تے جا کے پیش کیتا سیدہ فاطمہ دے گھر، جا کے دے کے آئے عرض کیتی فاطمہ تیرے بابل نے تیرے واسطے کھانا بھیجیا، اللہ تیرے بابل نے تیرے واسطے کھانا بھیجیا، اللہ اللہ سیدہ فاطمہ نے قبول کر لیا، واپس آ کے عرض کر دے سونیا میں تواڈی بیٹی سیدہ فاطمہ نو کھانا دے کے آ گیا وا، آقا فرماندے ہن میں محمد دے اندر کھانا جائے گا، کیونکہ میری بیٹی دے اندر وی کھانا جب چلا گیا او وی کھا رہی ہے، ادھروں میں وی کھاواں گا، ہن میرے اندر کھانا جائے گا، آقا کھانا کھا رہے نے، کھانا کھا رہے نے، دوویں قسم دا کھانا اے سالن کھادا، میرے آقا کھانا کھا کے فارغ ہوئے، دعا دیں دے اللہم بارک لہم فیما رزقتہم وغفر لہم ورحمہم، اللہ ابو ایوب دے کھانے وچ برکت پا، اللہ دے رزق برکت فرما، اے مال و جان کاروبار برکت فرما، اللہ دی روزیاں وچ برکت فرما، میرے آقا نے جناب برکت دی دعا فرمائی، اللہم بارک لہم فیما رزقتہم وغفر لہم، اللہ انہاں نوں معاف فرما، وارحمہم اللہ انہاں تے رحم و کرم فرما، آقا نے دعا ماں فرمائیاں، کھانا کھا کے فارغ ہوئے، آقا فرمانے او ابو بکر تے عمر جی جی، آقا فرمایا سن لو اے رب دیاں نعمتاں کھا دیاں دے دن قیامت دے انہاں نعمتاں دا حساب و کتاب وی دینا پے گا، جڑی رب دیاں نعمتاں کھاندے ہو نا ایویں نہ کھا لیا کرو بھائی، موجاں لگیاں نے، موجاں لگیاں ہیں، کئی دوویں ہتھی کھائی جا رہے ہیں، اور رب دیا نعمتاں کھا کے انہاں دے بارے سوچیا کرو، قیامت والے دے رب نے پوچھنا ضرور ہے،
ਨਿਮਤਾਂ ਆਈਆਂ ਕਿਵੇਂ ਨੇ, ਖਾਧੀਆਂ ਕਿਵੇਂ ਨੇ, ਕਮਾਇਆ ਕਿੱਥੋਂ ਹੈ, ਲਗਾਇਆ ਕਿੱਥੇ ਨੇ, ਆਇਆ ਕਿੱਥੋਂ ਹੈ, ਹਲਾਲ ਹੈ ਹਰਾਮ ਹੈ, ਇਹ ਪੁੱਛ ਆਉਣੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਅਸੀਂ ਆਉਣਾ, ਮਾਲ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਭਾਵੇਂ ਜਿਵੇਂ ਹੀ ਆਵੇ। ਅੱਲਾਹ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਇਹਨਾਂ ਦੀ ਪੁੱਛ ਜ਼ਰੂਰ ਆਉਣੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਗੌਰ ਫਰਮਾ ਲੈਣਾ, ਗੌਰ ਫਰਮਾ ਲੈਣਾ। ਫਿਰ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਯਾਰ ਅਬੂ ਅਯੂਬ, ਕੱਲ ਸਵੇਰ ਮੇਰੇ ਕੋਲ ਤੂੰ ਆਉਣਾ ਹੈ। ਜੀ ਅਰਜ਼ੀ ਦੀ, ਯਾ ਰਸੂਲਲਾ ਜ਼ਰੂਰ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗਾ। ਸਵੇਰ ਹੋਈ, ਅਬੂ ਅਯੂਬ ਗਏ, ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੱਕ ਤੋਹਫ਼ਾ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ, ਤੂੰ ਕੱਲ ਸਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕੀਤੀ, ਸਾਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾਇਆ ਔਰ ਇਤਨੀ ਉਮਦਾ ਨਿਮਦਾ ਰੱਬ ਦੀਆਂ ਖਵਾਈਆਂ, ਅੱਜ ਤੈਨੂੰ ਮੈਂ ਤੋਹਫ਼ਾ ਦੇਣਾ। ਤੇ ਤੋਹਫ਼ਾ ਪਤਾ ਕੀ? ਆਕਾ ਨੇ ਇੱਕ ਲੌਂਡੀ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਨੂੰ ਦੇ ਛੱਡੀ। ਫਿਰ ਮੈਂ ਅਬੂ ਅਯੂਬ ਲੌਂਡੀ ਲੈ ਜਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਸਲੂਕ ਅੱਛਾ ਕਰੀ। ਕੀ ਕਰੀ? ਅੱਛਾ ਸਲੂਕ ਕਰੀ। ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਖੁਸ਼ੀ ਖੁਸ਼ੀ ਲੌਂਡੀ ਨੂੰ ਘਰ ਲੈ ਕੇ ਆਏ। ਅੱਲਾਹ ਬੀਬੀ ਪੁੱਛਦੀ ਅਬੂ ਅਯੂਬ ਆ ਕੌਣ ਹੈ, ਕਿਹਨੂੰ ਲੈ ਕੇ ਆਇਆ ਘਰ? ਆਂਦੇ ਨੇ ਜੀ ਕਰਮਾਂ ਵਾਲੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਏਹਸਾਨ ਦਾ ਬਦਲਾ ਉਤਾਰਿਆ। ਅੱਲਾਹ ਅਸੀਂ ਨੇਕੀ ਕੀਤੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਸਾਡੇ ਨਾਲ ਨੇਕੀ ਕੀਤੀ ਹੈ, ਅਸੀਂ ਖਾਣਾ ਖਿਲਾਇਆ ਹੈ, ਬਾਬੂ ਨਬੀ ਨੇ ਲੌਂਡੀ ਅਤਾ ਫਰਮਾਈ ਹੈ। ਤੇ ਨਾਲ ਮੇਰੇ ਆਗਾ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਅਬੂ ਅਯੂਬ ਇਹਦੇ ਨਾਲ ਸਲੂਕ ਚੰਗਾ ਕਰੀ। ਅੱਲਾਹ ਬੀਵੀ ਸੋਚੀ ਪੈ ਗਈ, ਕਹਿੰਦੀ ਹੈ ਇਤਨੇ ਅਜ਼ੀਮ ਹਸਤੀ ਨੇ ਕਿਤਨਾ ਅਜ਼ੀਮ ਤੋਹਫ਼ਾ ਅਤਾ ਕੀਤਾ, ਹੁਣ ਇਹਦੇ ਨਾਲ ਸਲੂਕ ਚੰਗਾ ਕਰਨਾ ਦਾ ਕੀ ਮਕਸਦ ਹੈ? ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਇਹਦਾ ਮਕਸਦ ਇਹੋ ਹੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਇਹ ਲੌਂਡੀ ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਆਜ਼ਾਦੀ ਕਰ ਦਈਏ। ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਨੇ ਲੌਂਡੀ ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦਿੱਤੀ। ਲੋਕੋ ਇਹ ਜੇ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਸ਼ਾਨ ਦੇ ਮੁਕਾਬ, ਇਹ ਜੇ ਅਜ਼ਮਤ ਸੈਯਦਨਾ ਜਨਾਬ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਜੰਗਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਹਿੱਸਾ ਲਿਆ, ਲੇਕਿਨ ਸ਼ਹਾਦਤ ਨਹੀਂ ਮਿਲੀ, ਗਾਦੀ ਬਣ ਕੇ ਵਾਪਸ ਆਏ। ਉਸ ਦੁਨੀਆਂ ਦੀ ਜਦੋਂ ਜੰਗ ਹੋਈ ਉਦੋਂ ਵੀ ਨਾਲ ਸਨ ਔਰ ਬਿਮਾਰ ਹੋ ਗਏ। ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਜਦੋਂ ਮੈਂ ਫੌਤ ਹੋਵਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਕੁਛ ਦੁਨੀਆਂ ਦੀ ਦੀਵਾਰ ਦੇ ਕਰੀਬ ਹੀ ਦਫ਼ਨ ਕਰ ਦੇਣਾ। ਅੱਲਾਹ ਆਪ ਦੀ ਵਸੀਅਤ ਮੁਤਾਬਿਕ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਨੂੰ ਕੁਛ ਦੁਨੀਆਂ ਦੀ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਹੀ ਦਫ਼ਨ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਇਹ ਸਨ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ। ਔਰ ਦੋਸਤਾਂ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਇੰਦਾ ਜੁਮਾ ਜਿਹੜਾ ਉਹ ਹੋਏਗਾ ਸੈਯਦਨਾ ਨਜਦ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਸੈਯਦਨਾ ਸਮਾਮਾ ਬਿਨ ਆਸਾਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਸਮਾਮਾ ਬਿਨ ਆਸਾਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦਾ ਵਾਕਿਆ ਬਿਆਨ ਹੋਏਗਾ। ਅੱਲਾਹ ਕੋ ਦੁਆ ਹੈ, ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਕਿਤਾਬ ਸੁਨਨਤ ਤੇ ਅਮਲ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਔਰ ਦੁਆ ਕਰੋ ਬਿਮਾਰਾਂ ਵਾਸਤੇ, ਅੱਲਾਹ ਬਿਮਾਰ